ملک بھر دی طرح اہم پر سیال اچ وی کشمیری عوام نال اظہار یکجہتی کیتے ریلیاں کڈیا گیا۔ جمعیت علماء اسلام دے زیر اہتمام مولانا سید قمر الحسن شاہ دی قیادت وچ کڈی ونجن والی ریلی مدرسہ عربیہ شمسیہ تو شروع تھی تے مرکزی جامع مسجد اختتام پذیر تھی۔ ای موقع تے مولانا سید قمر الحسن شاہ آکھیا کشمیری عوام دی جدوجہد ضرور رنگ گھننا سی، کشمیر چوک تو سکولاں دے طلبہ دی طرفوں کشمیر بنے گا پاکستان دے ناں تو کڈی ونجن والی ریلی وچ کشمیری عوام دے حق وچ نعرے بازی کیتی۔ ریلی دے اختتام تے طلبہ ہتھاں دی زنجیر بنا تے کشمیری عوام نال اظہار یکجہتی کیتا تے شہدائے کشمیر کو خراج عقیدت پیش کرن کیتے ایک منٹ دی خاموشی اختیار کیتی۔